الحمد لله الحمد لله العلي الكبير المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أرسله الله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه، وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. قال النبي صلى الله عليه وسلم: أنا سيد ولد آدم يوم القيامة. وقال صلى الله عليه وسلم: أنا أكثر الأنبياء تبعا يوم القيامة. وقال صلى الله عليه وسلم: أنا أول من يقرأ باب الجنة، أو كما قال صلى الله تعالى عليه وسلم. یا الہی، جب تک میرے بدن میں جان رہے
میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، گنج حسین آباد نارو والدے غیور باشعور باوقار مسلمانوں، نارو والدے مختلف علاقے جو محلے جو تشریف لانے والے معزز مہمانوں، اللہ تعالیٰ دی بارگاہ جلیلہ اندر دعا ہے اللہ کریم ساڈا سارے دا اس مقام تے مل بیٹھنا اپنی رضا اور رحمت واسطے قبول فرمائے۔ ساڈی حاضری قبول فرما کے اللہ قیامت والد نبی پاک دے حوض کوثر تے انج کٹھے فرمائے، اللہ جنت الفردوس دیاں باغج کٹھے فرمائے، اور اللہ مرن تو پہلے بار بار مکہ مدینہ کٹھے فرمائے۔ اچھی کہہ دو جن احباب نے، مسجد طیبہ دی انتظامیہ نے، مرکزی جمعیت اور یوتھ فورس دے شہینہ نے یہ بزم سجائی ہے، اللہ تعالیٰ تمام منتظمین اجر عظیم عطا فرمائے۔ دیکھ رہے ہو امیر جماعت حافظ عبدالمجید بٹ صاحب اور شیر نارووال عبدالوحید بٹ صاحب، محترم قاری ابو بکر قمر صاحب، عزت مآب مزمل پسروری صاحب، اور میرے دائیں بائیں معززین، علاقے دے معززین تشریف فرما۔ میں سارے واسطے دعا کرنا اللہ انہاں میرے ویراں، دوستاں، بزرگاں، بھائیاں، اللہ انہاں دی زندگی اچ برکت فرما، اللہ انہاں دی صحت اچ برکت فرما، ہر غم تو محفوظ فرما۔ حضرات اشتہار تے عنوان بڑا ہی خوبصورت لکھے ہے، سیرت النبی اچھی کہو صلی اللہ، آپ دا ذاتی نام آئے یا صفاتی نام آئے کی کہنا ہے؟ کہو ذرا، انشاءاللہ چہرے تے نور آئے گا، دل اندر سرور آئے گا، انشاءاللہ اللہ گناہ ڈیلیٹ فرمائے گا، نیکیاں شامل فرمائے گا، درجات اللہ بلند فرمائے گا۔ سیرت النبی صلی اللہ علیہ وسلم، حضرات تسی اکثر گلدستے ویکھے ہونگے، او دے اندر ہر رنگ دا پھول، ہر خوشبو والا پھول شامل ہوندا ہے، او بڑا ہی خوبصورت ایک گلدستہ بنایا جاندہ ہے جیدے نال دماغ معطر ہو جاندہ ہے، کردہ ماحول خوشبودار ہو جاندہ ہے۔ نبی پاک دی سیرت بھی اللہ نے ایک گلدستہ ہی بنایا ہے، اچھی کہو آپ دی سیرت بھی بولو اللہ نے ہر رنگ دا پھل لے، صداقت دے پھل نبی پاک دی سیرت دے گلدستے اندر، عدالت دے پھول نبی پاک دی سیرت دے گلدستے اندر، سخاوت و شجاعت دے پھول نبی پاک دی سیرت دے گلدستے اندر، سبحان اللہ سبحان اللہ، امانت و دیانت دے پھول کلیاں آپ دی سیرت دے گلدستے اندر، روزہ نماز آپ دی سیرت دے گلدستے اندر، جہاد و معجزات آپ دی سیرت دے گلدستے اندر، اللہ نے بڑا خوبصورت گلدستہ بنایا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی غور کرنا، جو آیہ کریمہ میں پڑھیے یہ دے آخر تے اللہ نے فرمایا ایک ویلا سی دنیا تے ظلمتاں چھائیاں سن، بٹ صاحب اشارہ کر رہے سن، ہر پاسے اندھیرے چھائے سن، بربریت چھائی سی، ظلم دا گھٹا ٹوپ اندھیرا سی، طاقت والا کمزور تے ظلم کردہ، ظالم دا ہاتھ پکڑنے والا کوئی نہیں، مظلوم دی حمایت کرنے والا کوئی نہیں۔ بیٹا پیدا ہوئے تے خوشیاں، بیٹا پیدا ہوئے تے دعوتاں، بیٹا پیدا ہوئے تے خوشیاں،
बेचारी बेटी पैदा हो जाती शोक मनाया जाता उस वक्त तक घर वाले चैन नाल नहीं से बैठते जब तक बेटी नूं जिंदा बोलो जब तक जिंदा दफन नहीं कर लिया जाता। हजरात बारिश बंद हो जाती तो जो मेरे वाल बारिश बंद हो जाती बारिश तलब करने वास्ते कैसा जहलाना तरीका एक ऊंटनी लिया के ना ओदी पूछल ते इंज टाकियां बन देंदे काफी सारियां टाकियां ओदे ते तेल पा देंदे थल्लों ओनू अग ला देंदे पहले टाकियां जल्दियां हजरात अग चलदी चलदी उस जानवर दी दुम तक पहुंचदी जान ते हैवान नू भी बोलो जान ते हैवान नू भी प्यारी हुंदी है ओ जानवर आवाज़ां निकालदा है अड़ांदा है ते दौड़दा है ये जाहिल ताड़ियां मार दे लो भी हुण मींह आएगा बारिश आएगी इस किस्म दियां जहालतां मालिके कायनात दा कुरान ऐलान कर रहा है इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन मेरे पाक नबी दे आन तो पहले हनेरे छाए सन जुल्मतां छाइयां सन बर्बादियां मचियां सन इंसान हैवान नुमा बन गया है अल्लाह अखलाकियात दा जनाजा निकल गया लोग जिंदा हयो कयूम दा दरवाजा छड़ के बेजान इलावां दे सामने सजदा कर रहे ने बेजान महमूदां दे सामने सजदा रेजियां हो रही ने अल्लाह हजरत इकरामी तवज्जो कर दिया जाना मेरे पाक नबी दे आन तो पहले हनेरे ही हनेरे सन सुभान अल्लाह ये जुल्मतां मिटाण वास्ते ये बर्बरियत मिटाण वास्ते रोशनी फैलाण वास्ते अमनो आश्ती फैलाण वास्ते सुभान अल्लाह अल्लाह पाक ने तेरे मेरे महबूब नू पैदा फरमाया। एक दिन बैठे मेनू ख्याल आया मेरी जुबान ते आए जुमले शेर बन गए अल्लाह तवज्जो फरमाना जरा लोकी पूजदे सन पे हजरानू हजर पत्थर नू कहंदे शजर दरख्त नू कहंदे तवज्जो फरमाना जरा लोकी पूजदे सन पे हजरानू कोई हजरानू कई शजरानू कोई हजरानू कई शजरानू ओना दर दर पुजारियां नारूवाल वाले तो जो फरमाना साउंड वाले इको कम रख आवाज बदा इको कम रख और ना दर दर दिया पुजारियां एक दर ते सोहना झुकान आया उन्हें दर दर दिया पुजारियां एक दर ते सोहना झुकान आया सारे मिलके कह दो कायनात दा सोहना इमाम आया कायनात दा बन के इमाम आया कायनात दा सोहना इमाम आया जिदे हुस्न दी जग विच तुम पे गई सारे नबियां दा सुल्तान आया कायनात दा सोहना इमाम आया अल्लाह तवज्जो फरमाना जरा ए बच्चियां रोंदियां ते कुरलांदियां नु ए मेरी कौम दियो बहू बेटियो ध्यान नाल सुन लो ए मेरी कौम दियो माओ बहनों ध्यान नाल सुन लो अल्लाह पाक दी कसम अपने जन्म तो लेके मरण तक सारी जिंदगी अल्लाह पाक दे सामने सजदे अंदर गिर जाओ फिर भी अल्लाह दी नेमत हक अदा नहीं हो सकदा। इस औरत नूं ते जिंदा रहन दा हक नहीं सी इस बेटी नूं अपने बाप दे अंदर घर जिंदा रहन दा हक नहीं सी जन्म लेने दा हक नहीं सी अल्लाह मेरे पाक नबी आए ते बेटी नूं शान मिलिया मेरे पाक नबी आए ते बहन नूं शान मिलिया मेरे पाक नबी आए ते बीवी नूं मुकाम मिलिया मेरे आका आए ते मां नूं मुकाम मिलिया और जिन्ना सरकार दी सीरत नूं नहीं अपनाया ओदी मां बुढ़ी हो जाए ओल्ड होम अंदर जाएगी ओदा बाप वडेरा हो जाए ओल्ड होम अंदर जाएगा। इस्लाम कहंदा है होनी ते खिदमत दा मजा आना है होनी ते खिदमत दा स्वाद आना है। सुभान अल्लाह हजरात तवज्जो कीजिए इस्लाम लेके मेरे पाक नबी कुरान लेके आए मेरे आका इस्लाम लेके आए
حضرات گرامی جڑی بات میں عرض کر رہا سا بچیاں رون دیاں تے کرلاں دیاں نو گڑیاں وچ پوریا جاندا سی او نہ بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا کائنات دا سونا امام آیا مالک کائنات نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ میرے اہل حدیث ویرو، میرے سنی بریلوی پراؤ، میرے دیوبندی پراؤ، گل دھیان نال سنیے، محسوس نہ کرنا اپنے اپنے جذبات ہوندے نے، اپنا اپنا نظریہ ہوندا ہے، اپنی اپنی سوچ ہوندی ہے، اپنی اپنی فکر ہوندی ہے۔ اللہ اللہ جڑا سال بعد خوشی کر دیئے تے ہر کوئی اپنے تی پتر دی خوشی کر لیندہ ہے۔ میرے آقا دی ذات بڑی اعلیٰ ہے، میرے آقا دی ذات میرے آقا دی ذات بڑی اعلیٰ ہے، بلند و بالا ہے، ساری کائنات تو اعلیٰ ہے۔ اللہ دی ذات تو بعد شانت میرے محمد عربی دا صلی اللہ علیہ وسلم، اللہ دی ذات تو بعد مقامت تیرے میرے مصطفیٰ کریم دا اللہ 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 اتنا پیار کر نبی پاک نال، اتنا پیار کر کہ آقا دی خوشی منان واسطے سال سال انتظار نہ کرنا پئے، آقا دے آن دی خوشی منان واسطے 360 دن انتظار نہ کرنا پئے۔ اتنا پیار کر اللہ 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 آقا دے آن دی ہر ویلے خوشی ہونی چاہیے دی، آقا جی دے آن دی ہر ویلے سال بار انتظار کریے، سال بار انتظار کریے کہ سال پورا آئے گا پھر حضور دی خوشی کرانگے۔ کسے مفسر نے نہیں کیا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا کہ اللہ دے فضل تے سال بعد خوشی کریا کرو، یہ تے کسے مفسر نہیں کیا۔ ہر آن خوشی ہونی چاہیے، ہر پل خوشی ہونی چاہیے۔ میں نو تے آقا نے لینا پیار ہے، میں تے کڑی کڑی اللہ پاک دے فضل و کرم نہ سرکار تے درود پڑھنا، سرکار تے سلام پڑھنا، آپ دیئے باتاں کرنا، آپ دیئے نعتاں پڑھنا۔ میں تے گلی گلی کہہ رہے ہیں دل جان جی دینا لاؤنائے، جڑا نہ بولے انہاں دی سیٹاں چوری ہو جان۔ دل جان جی دینا لاؤنائے او دا نام محمد سونا ہے، اچھی کہو سبحان اللہ۔ اللہ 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 میں آقا میرا بھی محبوب تیرا بھی محبوب ہے، سبحان اللہ سبحان اللہ۔ دل جان جی دینا لاؤنائے او دا نام محمد سونا ہے، انج رکھیا رب نے نہ چن کے گیا کمب برا کوئی نہ سن کے۔ سمجھ آ رہی ہے کہ کوئی نہیں آ رہی؟ کرسیاں والے تہاڈی آواز اچھی ہونی چاہیے اور جیوے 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 اے لگتا ہے بابے رفیق دا پتہ نہیں کتنا صاحب ہے، کیا بات ہے بھئی، تو بندے جگا دیتے ماشاءاللہ۔ انج لگتا جی میں چارج کر دیتے۔ حضرات گرامی سرکار دے غلاماں دا مجمع، سرکار دے چاہنے والے دے اجتماع، سنو سرکار دیاں گلاں تے پیار دیاں گلاں۔ اللہ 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 انج رکھیا رب نے نہ چن کے گیا کمب برا کوئی نہ سن کے، انج رکھیا رب نے نہ چن کے گیا کمب برا کوئی نہ سن کے، گیا کمب برا کوئی نہ سن کے، او نہ ورگا پلا کوئی آنا ہے، او نہ ورگا پلا کوئی آنا ہے، جیدہ نام سارے بولو سارے، جیدہ نام محمد سونا ہے۔ اللہ اللہ ایک جملہ بڑے پیار والے، محبت نار سننا، پیار دینار سننا، وابیو سنیو سارے سن لو۔ کیوں بحث پہ کر دیو شاناتے ان صد عربی اسماناتے، کیوں بحث پہ کر
دیو شاناتے انو سدیا رب اسماناتے جیڑا فلکاں دا بنیا پراؤنا ہے جیڑا فلکاں دا بنیا پراؤنا ہے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے ایک جملہ اور پیار والا سن لو دل حشر دلوں کی رول ویسن سب یار یارانو بھول ویسن سب یار یارانو بھول ویسن ہاں جن کم اساڈ آنا ہے جن کم اساڈ آنا ہے او دا نام نہ لڑیا کرو نور بشر دیا چکر اندر اے عقیدہ بنا لے بشر بن کے آئے نور لے کے آئے بشر بن کے آئے نور میں تے دونوں چیزیں نالی پیار کرنا بشر بن کے آئے نور لے کے آئے آپ دی اداواں کنی پیاریاں نے آپ دی سیرت کنی پیاری ہے اللہ حالے سرکار نے نبوت دا اعلان نہیں سی کیتا 35 سال حضور دی عمر سی تے آپ دا نا اللہ نے مکے چ بڑا ایک مقام بنایا سی کہو سبحان اللہ مکے دے ہاشمی قریشی کٹھے ہوئے کہنے لگے جی بیت اللہ دی دیوار خستہ ہو گئی نے نوے سرے تعمیر کرنا ہے گرا کے نواں بنانا ہے لے آؤ پیسے لے آؤ چندہ لے آؤ خالص حلال دا پیسہ ہونا چاہیے مشکوک پیسہ نہیں ہونا چاہیے خانہ کعبہ بنانا ہے اللہ اللہ حضرات پیسے کٹھے کیتے گئے بیت اللہ نوے سرے تعمیر کرنے واسطے منصوبہ بنایا گیا میں قربان جاواں اے بنیادہ چکیاں جا رہی ہیں اللہ اللہ جدو 3-4 فٹ بنیادہ آ گیا نا میرے پاک نبی جناب محمد جنوں لوڑ ہوئے لے سکتا ہے جنوں لوڑ ہوئے ویسے میں نے بڑی لوڑ ہے میری گڈی دا 1 لاکھ دا نقصان ہو گیا کٹ تو کٹ اے شکر کرو تو خطیب بچ گیا اللہ پاک نے تسی لوکی سن دے نا فلانے بندے نو اللہ نے ہاتھ دے کے رکھیا وہ میں ہاں میرے تے کلاشن کوف نال گولیاں دی برسات کیتی گئی میرے سینے دے برابر تھے اس میرے کریم نے انج بچایا دنیا حیران کر دی گڈی تھانے گئی تے سپاہی آپس کر میں یار ایتھے سامنے بندہ کیویں بچ گیا یہ کہندا اپنے ورگا ہوندا رگڑیا جانا سی اللہ والے سی بچ گئے مولا نے بچا لیا ہے مارن والے نالوں ڈاڈا سی بچان والا لوگ میرے فون کرتے قاری صاحب کنے فیر کیتے کنے مارے ہیں میں کہا مینوں مارنا دا پتہ نہیں لگیا مینوں بچانے دا پتہ مینوں اللہ نے بچایا اللہ تانوں سلامت رکھے اللہ تاڑی زندگی سلامت رکھے اللہ تاڑے رزق نو سلامت رکھے حضرات گرامی گلتے آنن سنیے ذرا اللہ اللہ حضرات جدو 3-4 فٹ بنیادہ چکیاں گئیاں او مقام آیا جتے حجر اسود نصب کریدہ ہے اللہ اللہ ایک رولا پہ گیا ہے ایک بندہ بولے ٹھہر جاؤ ساڑھے بابا جی آنگے حجر اسود نصب کرنگے دوسرا کہندہ نہیں اساں بیت اللہ دی بڑی خدمت کی تھی ساڑھا وڈا آئے گا وہ حجر اسود نصب کرے گا تیسرا بولے نہیں ساڑھا وڈا آئے گا قریب ڈانگ سوٹا چل جائے تلوارہ نکلان ایک رولا پہ گیا ہے ایک سیانا بندہ کہہ لگا یار لڑو نہیں بیت اللہ دی حرمت دا خیال کرو خانے کعبے دی حرمت دا خیال کرو آج کم بند کر کے چلے جاؤ تو جو میرے وال کم بند کر کے چلے جاؤ سویرے جیڑا سب تو پہلے خانے کعبے چاہے گا انہوں فیصل منیا جائے گا انہوں سالس منیا جائے گا او دا فیصلہ قبول کیتا جائے گا سویرے جیڑا سب تو پہلے اللہ تنو سارن خانے کعبے لے جائے اچھی کہو اللہ تنو بڑھ صاحب دے نال لے جائے اللہ زندگی چ بار بار لے جائے حضرات جی حضرات گرامی توجہ فرمانا لو جی سارے چلے گئے توجہ ہے کہ کوئی نہیں سارے چلے گئے جا کے سو گئے ہاں سارے چلے گئے جا کے انتظار چلے انگڑائیاں لے رہے ہیں فجر تے نہیں ہوگی میں پہلے حرم جانا ہے میں جانا ہے تاکہ میں فیصلہ کراں میں اپنی برادری دے حق اندر فیصلہ کراں گا اللہ اللہ اے سارے جاگ دے رہے میرے آقا ستے رہے
मिठी जी सुभान अल्लाह कह दो। या अल्लाह जरा सुभान अल्लाह कहे तो चेहरे ते नूर पैदा कर दे। अल्लाह दी नस्ल फसल च बरकत कर। सारे जागदे रहे कादे वास्ते? क्रेडिट लेने कादे वास्ते? कि मैं जाके लंबरदारी संभालनी है। कादे वास्ते? मैं जाना है सालस बनना है, मैं जिदे हक अंदर चाहांगा फैसला करांगा, मैं जाना है। ये सारे जागदे रहे, अंगड़ाइयां लेंदे रहे, करवटां बदलदे रहे, मेरे माबू मिठियां नींदरां सुते रहे। जदों फजर दा टाइम आया तो जो फरमाना ना रोवाल वालो, फजर दा टाइम आया सारे सुसरी वांग सो गए, मेरे महबूब जाग उठे। सारे सो गए, मेरे आका आप नहीं जागे। बोलो उठ सोनिया, इन्ना ते अज जागना है, तू सदा जागना है। सोनिया इन्ना क्रेडिट वास्ते जागना है, तू मेरे प्यार अंदर जागना है। इन्ना लंबरदारी वास्ते जागना है, तू मेरी मोहब्बत अंदर जागना है। उठ मेरे आ सोनिया। आका बेदार होए, आका सीधे बैतुल्ला अंदर गए। सुभान अल्लाह सुभान अल्लाह। हजरात नबी पाक ने जाके तवाफ शुरू किया है। कोई इधरों नसे आ रहे, कोई इधरों दौड़े आ रहे हैं। अल्लाह को अल्लाह सा चढ़े हुए ने। जो आंदे सन वेदे सन बैतुल्ला दे अंदर पहले आमिना दे लाल पहुंचे हुए ने। पहले आमिना दे ते जेड़ा भी नबी पाक नू तकदा है, पता की ऐ सीरत ही, जेड़ा भी नबी पाक नू वेंदा की कहंदा है? रज़ीना ऐ जवान जेड़ा फैसला करेगा सी राज़ियां, क्योंकि एदा माजी बेदाग, एदा बचपन बेदाग, एदा लड़कपन बेदाग, एदी बलूगत बेदाग, एदी जवानी बेदाग, एदा उठना बैठना बेदाग। अल्लाह अल्लाह एदी आदतां बेदाग। सुभान अल्लाह सुभान अल्लाह। ये सोनी जवानी वाला है, ये सोने किरदार वाला है, ये सोनी सीरत वाला है। सुभान अल्लाह सुभान अल्लाह। अल्लाह को अपनी सीरत ऐसी बनाओ, अपना रवैया ऐसा बनाओ, अपना किरदार ऐसा बनाओ, तेरी मैयत दी चारपाई तेरे दरवाजे तो जा रही होवे, महल्ले वाले आंसू बहा के कहन बड़ा चंगा बंदा सी, बड़ा चंगा बंदा सी। की कहन? और तेरे महल्ले दे गरीब कहन अल्लाह दा नेक बंदा सी, अल्लाह दा वली बंदा सी। अल्लाह को अल्लाह। मैं उकाड़े एक बाजार जावा पिया ते एक चौधरी दे मरन दा ऐलान होया, फलाना फौत हो गया, जनाजे का ऐलान बाद में किया जाए। अल्लाह की कसम है, मैं अपने कन्ना ना सुनिया, एक और जाए कर दिया। या अल्लाह तेरा शुक्र है, मर गया मगरों रह गया, या अल्लाह तेरा शुक्र। मैं एक दुकानदार नू पूछया, कारी साहब समझ आ रही? मैं एक दुकानदार यार ए बीबी इंज कहती जाती खैर ते अज के कहता कारी साहब कली बीबी नहीं कहती पूरा महला कहने है। शराबी जानी बदकार दौलत दे बल बोते ते बदमाशियां करने वाला, गुंडा गर्दियां करने वाला, शराब दे नशे अंदर कपड़े उतार के बरहना बाहर आ जाता, गैरत वाले दरवाजे बंद कर लेंदे। अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। अल्लाह अल्लाह अल्लाह। अज मेरा सोना 35 सालां दा है, नबूवत दा ऐलान नहीं कीता। हर बंदा वेख के कहंदा रज़ीना। ये सोना मुहम्मद जो फैसला करेगा एदा फैसला रद्द नहीं किया जाएगा। क्यों? मोहम्मद का किरदार बेदाग है, मोहम्मद की सीरत बेदाग है। अल्लाह अकबर कबीरा। हजरात ग्रामी तो जो फरमाना जरा, सूरत ते सीरत कमाल उस दी, उच्ची कहो सुभान अल्लाह। सूरत ते सीरत कमाल उस दी, जग विच मिले न मिसाल उस दी। लखां दे पुजारियां नू एक दा बना गया, लखां दे पुजारियां नू एक दा बना गया। जग्गां दा ए पीर सारे जग नू जगा गया, जग्गां दा ए पीर सारे जग नू जगा गया। अल्लाह अल्लाह। अलम नशराह लोगो सीना मेरे पीर दा, वद कस तूरियो पसीना सोने पीर दा, वद कस तूरियो पसीना सोने पीर दा। जेड़ी गली गया सारी गली महका गया, जग्गां दा ए पीर सारे जग नू जगा गया। अल्लाह अल्लाह। जद सारे आ गए, हाशमी आ गए, कुरैशी आ गए, इकट्ठे हो गए। हाँ भाई कौन पहले है? हर किसी दी जुबान ते
عبداللہ دا چن سبحان اللہ کہو یار سردار عبدالمطلب دا پوتا بی بی آمنہ دے جگر دا ٹکڑا محمد پہلے آیا اللہ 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 دی قسم نبی پاک نے نبوت دا اعلان تے بعد اندر کرنا ہے پہلے ہی مکے اندر نبی دے نا دیاں تمہ پہیاں نبی دی سیرت دیاں تمہ پہیاں نبی دے کردار دیاں تمہ پہیاں نے اللہ اللہ کہنے لگے چال بھی سونے کر فیصلہ کی کرنا ہے لو جی اور سونا فیصلہ کر لگا ہے ساڑھے فیصلہ کی ہندہ ہے چلو ادھے تینوں پا دینے آدھے تین جان چھنان دی کر دے ادھے تین او نہیں وین دے ظلم کی دے زیادتی کی دے یہ جی روڑا جو مکانا ہے چلو کچھ تو اپنے پیٹے پال ہے کچھ تو اپنے پیٹے پال ہے ساڑھی چودر زندہ باد ساڑھی چودر آپ نے فرمایا بھی رولا کی ہے انہوں نے کہا جی رولا اے ہے کہ اے جنیاں برادریاں بیٹھیاں نے سارے دے بزرگاں نے خانے کعبے دی خدمت کی تھی ہے حجر اسود نصب کرنا ہے کون کرے گا اشی کہنے ایسا کرنا ہے ایک کہنے ایسا کرنا ہے وہ کہنے ایسا کرنا ہے آپ نے فرمایا اور میرے بارے کی فیصلہ ہے کہنے سونے تو جو فیصلہ کرے گا کوئی رد نہیں کرے گا کوئی رد ہے آپ نے فرمایا کرا فیصلہ جی کرو آپ نے کہنے تو چادر مبارک لائی ذرا کھل کے گو سبحان اللہ اے جو نبی پاک نے چادر بھی شاہ دی تھی ہے تیان ہے چادر وشائی او کاڑا پتھر لاؤ دے بوسے نصیب کرے کیڑا پلا کیڑا اللہ تعالیٰ میں نو دے بوسے بار بار نصیب کرے اے کئی اندھے جی رش بڑا اندھا چمن دا ٹائم نہیں ملدا انہوں وید کے بسم اللہ اللہ اکبر کہہ دے بوسے جن نہیں سواب ہے انہوں ہاتھ لا کے چملے بوسے جن نہیں سواب ہے حضرات گرامی توجہ فرمانا آپ نے چادر بشائی میرے والتیان کرنا چادر دے درمیان پتھر رکھے کیڑا آپ نے فرمایا ساریاں برادریاں اپنا اپنا نمائندہ میرے وال کلو ذرا اے فلانے قبیلے دا نمائندہ ہے اے فلاں قبیلے دا بزرگ اے فلاں قبیلے دا بزرگ اے فلاں قبیلے دا بزرگ سارے آگے آپ نے فرمایا میری چادر دے سیڑاں تے کیرا پا لو انہاں کیرا پا لیا ہے آپ نے فرمایا کوئی بھی سعادت تو محروم نہ رہے ساری چادر نو ہاتھ پا کے اٹھاؤ نہیں سمجھائی کوئی دو چار ادھر کھڑے نے کوئی دو چار ادھر کھڑے نے کوئی دو چار سارے اٹھا رہے نے ناڑے چادر اٹھا رہے نے ناڑے میرے مصطفیٰ دا چہرہ تک رہے نے ناڑے چادر اٹھا رہے نے ناڑے میرے مصطفیٰ دا واہ سونیاں اگے تے کہنے سے شکل دا سونا ہے آج پتہ لگا تیری عقل بھی سونی ہے عقل دا بھی سونا تے شکل دا بھی حسنین دنان حسن و حسین دنان دی نہیں مل دی مثال اچھی کہو سبحان اللہ حسن و حسین دنان دی نہیں مل دی مثال پیارے نبی دے کرانے دی نہیں مل دی مثال رب نے نبی دا شان ودایا فلکاں تے رب آپ بلایا رب نے نبی دا شان ودایا فلکاں تے رب آپ بلایا فرشاں تو فلکاں تے جان دی نہیں مل دی مثال پیارے نبی دے کرانے دی نہیں مل دی مثال کس نبی دی بات کر رہے ہیں علم نشراد سینے والا مل گیا سونا مدینے والا علم نشراد سینے والا مل گیا آقا مدینے والا قسم اللہ دی اس خزانے دی نہیں مل دی مثال اللہ اللہ حضرات نبی پاک نال پیار کرنے رج کے کرنے کہو سبحان اللہ پر زبانی کلامی نہیں کردار نال پیار کرنا ہے عمل دے ذریعے پیار کرنا ہے ایسا نہ ہوئے نعرے نبی پاک دی محبت ہے دعوے نبی پاک دی محبت ہے کردار نبی دی سیرت دے خلاف رویے نبی پاک دی سیرت دے خلاف رشوت لہی جاندہ ہے عشق رسول دے نعرے بھی لہی جاندہ ہے اللہ اللہ سود بھی کھائی جاندہ ہے محبت مصطفیٰ دے نعرے بھی لہی جاندہ ہے جوا بھی کھیلی جاندہ ہے عشق رسول دے نعرے بھی لہی جاندہ ہے بیٹیاں وہاتے نچائی جاندہ ہے
بھیڑا نچائی جاندے نعرے محبت رسول دے لائی جاندے ہائے اللہ میری توبہ خسرے نچائی جاندے ویاواں تے باجے بجائی جاندے عشق رسول دے نعرے بھی لائی جاندے مسیح تو جتی بھی کھسکائی جاندے تے عشق رسول دا نعرہ بھی انج ہے کہ نہیں وہ بندہ نے نویں جتی لے آندی اوتھے رکھ کے تے نماز نیت لے ہن پیچھے کھڑا بیلی جتی کھسکان والا انہوں ویکھیا بھی میں کیویں چکا ہے اگے رکھ لی نے تاں پیچھے کھڑا کہندا دسو ہے کوئی نہ لوگاں دا حال کی تیری نماز ہے دس اے خصماں نوں کھانی پیچھے نہیں سی رکھی جا سکتی دس انہیں سمجھا بھی پیچھے رکھن لگا جتی چکی تے اللہ بیلی ہے اے جتی چور نوں بھی پوچھ لو تیرا نام کی ہے اے دے نام وچ بھی یا علی ہوئے گا یا حسن ہوئے گا محمد ہوئے گا حسین ہوئے گا اے سونےو نام سونے رکھ دیو تے کام بھی سونے کریا کرے میرے مصطفیٰ محمد نہیں آواز آئی پتہ ہے محمد کا کی معنی ہے سب سے زیادہ تعریف کیا گیا سب سے زیادہ اپنے جیدیاں تعریفاں کرن انہوں محمد کہندے نے بیگانے جیدیاں تعریفاں کرن انہوں محمد کہندے نے صلی اللہ علیہ وسلم اللہ اللہ جہان جیدیاں تعریفاں کرے انہوں محمد کہندے نے قرآن جیدیاں تعریفاں کرے انہوں محمد کہندے نے عرشاں والا سونا رحمان جیدیاں تعریفاں کرے انہوں محمد کہندے نے جے نام سونا ہے تے کم بھی بولو جے نام سونا ہے تے نبوت تو پہلے نا حضور دا ایک ساتھی سی تے آپ منڈی گئے کوڑا ویچ آپ نو کوئی حاجت پیش آئی آپ نے جانا سی ساتھی نو کہنے لگے بھی میں چلے ہاں اینے دا کوڑا ویچ دیں تے نال دس دیں بھی اج تو زیادہ چل لیندہ نا ایک پٹھا کھچیا جاندہ تھوڑا جا ہلکا جا لگنان لاپیندہ اے با دس دیں دسیاں بغیر نہ ویچیں میں محمد ہاں آپ چلے گئے گاہ کھایا کوڑا ویچ چھڑیا پہے جیب چپا لے حضور آئے بھی ویچ چھڑے جی ویچ چھڑے کنے دا جیلے دا نقص دسی وہ تو جی میں نے یاد نہیں رہا فرمایا کدھر گیا بندہ ادھر گیا حضور تیز قدمی گئے کوڑا پہچان کے بندہ پہچانیا یار گل سنو میری اب کوڑا میرے ساتھی کو لو لے آندائی اینے دا لے آندائی اے دا ایک عیب جڑا دسنا یاد نہیں رہا دکاندارو آپا اس نبی دے امتیاں آپا اس نبی دے بھئی آپا اس سونے دے امتیاں رویے اپناؤ محبوب دے کردار اپناؤ بھئی اے جدو تھوڑا جا چل لیندہ ہے نا ایدہ ایک پٹھا کھچیا جاندہ ہے تے لنگانا ہلکا جا لنگڑا پن آ جاندہ ہے واپس کرنا ہی میں حاضر اینے پیسے میں تنہوں واپس دینا تاں ٹھیک ہے تے جے رکھنا ہی تے فرا تیری مرضی ہے کہندہ جی تو اڈا نام فرمائے میرا نام محمد ہے جدو آپ نے نبوت دا اعلان کیتا اس بندے نے اپنے پنڈ اندر ہی آپ دی رسالت دا اعلان کر چھڑے آئے سارے کہندے یار تو کڈا کمڑا بندہ ہے بندے نال ملاقات نہیں ہوئی او دے کول نہیں گیا او دا کردار نہیں ویکھیا ایویں او دے کلمے پڑھنے آئے راہ پہ آ جانے یا واہ پہ آ جانے میرا واہ پہ آئے اے دے اعلان نبوت تو پہلے جے اوئی محمد جدے کولو میں جنور خریدیا سینا پھر میرا ایمان ہے جڑا دنیا دے معاملے اندر دھوکا نہیں کر رہا او دین دے معاملے چ بھی دھوکا نہیں کر سکدا جڑا دین دنیا دے معاملے اندر دھوکا نہیں کر رہا او دین دے معاملے چ دھوکا نہیں کرے گا اللہ اللہ اج پرا پرا نال دھوکا کر رہا ہے اج ماما پانجے نال دھوکا کر رہا ہے پانجا مامے نال دھوکا کر رہا ہے اللہ اللہ چاچے تائے پتریاں نال دھوکا پہ کر دے نے پتریا چاچے تائے نال دھوکا کر رہا ہے پرا بہن نال دھوکا کر رہا ہے او یار اس نبی دے امتیو جدی صورت بھی پیاری جدی سیرت بھی پیاری جے نبی پاک نال پیار دا دعویٰ ہے جے نبی پاک نال محبت دا پھر کم از کم اپنی سیرتاں سوارو اپنا کردار سوارو اللہ اللہ ہاں جدو سیرت بھی بنائے گا کردار بھی بنائے گا آپ دی سنت تے چلے گا پھر مزہ آئے گا نبی دی تعریف کر دیا ساڈا نبی سانو بڑائی پیارا بھئی جنوں سارا جگ جاندا
साडा नबी सानू बड़ा ही प्यारा बई जिन्नू सारा जग जानदा होना सोने बिना नहीं जे गुजारा बई जिन्नू सारा जग जानदा नारो वाल वालो सिफतां मैं सोने दियां रज रज करांगा दरूद नबी पाक ते मैं रज रज पढ़ांगा नाले मन्नांगा उच्ची को नाले मन्नांगा मैं सोने दा इशारा बई जिन्नू सारा बई जिन्नू सारा जग जानदा साडा सारे मिल के कह दो साडा नबी सानू साडा नबी सानू बड़ा ही प्यारा बई जिन्नू सारा जग जानदा अल्लाह अल्लाह तवज्जो फरमाना जरा तवज्जो फरमाना मोमिना ते अल्लाह ने एहसान फरमाया है अल्लाह दी सौ अल्लाह दे कुरान विच आया है रब दा एहसान बड़ा पारा बई जिन्नू सारा जग जानदा अल्लाह अल्लाह माशरे नू सुधार वास्ते अल्लाह ने मेरे तेरे महबूब नू भेजा है अल्लाह पाक ने नबी पाक दी सीरत बयान फरमाई यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमता व इन कानू मिन क़ब्ल लफी ज़लालिम मुबीन असा उस नबी दा की मुल पाया है असा उस महबूब दी की कदर कीती है भट्ट साहब बाजार जाओ ना गर्मी च पानी वाला कूलर पिया हुंदा है ते नाल पिया हुंदा है 15 रुपइयां दा गिलास 15 रुपइयां ते नाल 35 रुपइयां दी संगली लगी हुंदी है 15 दा गिलास है ते नाल 35 दी ओ क्यों ये गिलास चोरियां करदा है ये डाके मारदा है वो कहते भाजी की करिए मुसलमान है पानी पी के गिलास हौली जी जेबी च पा के ले जाता है ऐ किरदार यार साडा ऐ साडी मुसलमानी है और ऐ साडे नबी दी कदर साडे सामने रवैये बनाओ किरदार बनाओ एक दफा फेसबुक ते आया एक मस्जिद च नमाजी जा रहे हैं जिथे अस जुतियां लाने उत्थे लोग अपने मोबाइल रख रहे हैं की रख रहे हैं किसी को फिक्र नहीं मैं नमाज पढ़ के आवांगा मेरा आईफोन मिलेगा कि नहीं मिलेगा टेंशन है मोबाइल फोन तो दूर की गल है तुसी फोन का उतला कवर इतने खाली रख दो जो 5 मिनटा भाई लभदे गल हुई वो भी नहीं लभदा मेरे वीरो खाली हजूर दियां तरीफां करिया गल नहीं बननी हजूर दी सच्ची गुलामी करिया गल बननी की करें गल बननी वो कहते वो एक बंदे ने ना पैसे लेने सन एक बंदे को झगड़ा रोज़ ही होया करे अक्सर झगड़ा रहा करे तो एक दिन उन्हें वादा कर लिया भी फलाने दिन मैं पैसे दे देंगा तो वो घर गया ना तो घर के कहने लगे वो तो मरबे गया है वो मरबे टुर गया समझ आ रही है मरबे गया तो उन्हें कई फड़ी तो सड़क के नाल खाली पे बनाए की पे बनाए जिमीदार समझणगे उतो आ गया सलाम वाले पा यार तू मेरे नाल कल वादा भी कीता सी ते हुण पैसे दे दे यार कहंदा कमलिया आ तेरे वास्ते ते खपण दिया मैं तेरे वास्ते ही कहंदा भाजी ये नाली खटण दिया मैनू दफन करना ही इत्थे की मैनू मेरे वास्ते की खपण दिया कहंदा भा ए गुजरदी है सड़क इत्थे मैं लाणियां ने किकरियां की लाणियां ने आ कंडे वालियां किकरियां इथों गुजरनगे गड्डे रूही वाले रूह अड़िया करेगी मेरी किकरियां च वो ला के बेच के तेरे पैसे दे देंगा ओदा हासा निकल गया कहंदा भा हुण तां तू हसना तेरे डुबे जो तरन लगे ने तू ते हुण हसना ही है तेरे पैसे जो तरन लगे ने असी ते आ मुसलमान हां ऐ साडा किरदार है और रवैये बनाओ किरदार बनाओ मालिके कायनात ने फरमाया कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह
وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ اللہ میرا نبی سورت دا بھی پیارا ہے، میرا نبی سیرت دا بھی سونا ہے، سورت بھی ساری کائنات تو آلہ، سیرت بھی کائنات تو آلہ، رج کے سونا بنایا اللہ نے۔ اللہ اللہ ایڈا سونا بنایا جہاں تعریفاں پہ کر رہے، اللہ اللہ ایڈا سونا اللہ پاک نے میرے تیرے مصطفیٰ نو بنایا۔ اللہ دی قسم کوئی میرے پاک نبی دے حسن دے خلاف کوئی مائی دلال گال نہیں کر سکیا۔ ہر بندہ کہندہ محمد سونا ہے، کافر بھی کہندے محمد، کوئی انکار نہیں کر سکیا۔ جناب جابر کہندے میں رات میں کم پہ گیا، میں حضور دی خدمت چاہت رہا توجہ میرے وال اے نبی پاک دے سچے غلاموں، اللہ دی توحید متوالے ہو، نبی پاک دی سنت دے پروانے ہو، نمو سے صحابہ دے شہید ہو، توجہ فرمانا، اہل بیت دے غلاموں غور فرمانا۔ اللہ اللہ جناب جابر کہندے میں کم پہ گیا نبی پاک نال رات دا سمائے میں حضور دی خدمت چاہیا، میں کی دیکھے آئے آقا مدینے دی گلی اندر پھر رہنے، چادر دی بکل ماری ہے، سبحان اللہ مدینے دی گلی اندر چہل قدمی فرما رہے، رات 14ویں دا چند چمک رہا ہے۔ ایویں میرے دل اندر خیال آیا آج فیصلہ ہونا چاہیے ہے، آج تقابل ہونا چاہیے ہے، اے زمین والا مدینے والا چند سونا ہے کہ آسمان دا چند سونا؟ میں کدے آسمان دے چنول ویکھنا، کدے بی بی آمنہ دے چنول ویکھنا، اللہ اللہ کدے آسمان دے چنول وینا، کدے مدینے دے چنول وینا۔ اللہ دی قسمیں میں نے چند مدم نظر آیا، آمنہ دلال دا چہرہ سونا نظر آیا، بابا جی ابراہیم خادم دی روح تڑ پٹھی، او کہتے نے روایت کریندا جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا، کدوں ویکھیا چنو 14ویں سی تے کوئی ستارہ، میں دوواں نو ویکھا دوبارہ سوارا، اللہ دی قسم چل مدھم دسایا محمد دا چہرہ سونا نظری آیا۔ ایک سریکی والا کہندا بابا مینوں بھی کچھ کہہ لین دے، بول بھی سکنا تو کی کہنا چاہنا ہے۔ ایک سریکی والا بولے پتہ کی کہندا، اے چنا تیکو چن آدھن، اے چنا تیکو چن آدھن، اے چنا تیکو چن آدھن، میڈا سونا عربی چنے، تو زینت ہے اسمان دی او سارے جہان دا چانے، تے تو کہیں ویلے رنگ بدلا کھڑ دیں۔ کی مطلب ہے تیرے چھائیاں نظران دیا نے، تو کہیں ویلے رنگ بدلا کھڑ دیں، بے داغ آمینان دا چانے، تو کئی ویلے رنگ بدلا کھڑ دیں، بے داغ آمینہ دا چانے۔ اللہ اللہ میرے پاک نبی دی صورت اللہ نے کمال دی بنائی، آپ دا چہرہ بڑا پیارا بنایا۔ آپ حضرت عبداللہ بن عباس فرما دینے حضور جدو مسکران دے سننا، آپ دے جو اوپر والے دندان مبارک سننا، اینا چے چھوٹا جا سوراخ سی، انج محسوس ہندہ سی جویں اس سوراخ چے نور پہ نکل رہا ہے۔ ایک صحابی بیان کردہ ہے میں حضور نو کھانا کھاندے آوے کیا، حضور لکمہ اٹھاندے نے اپنے دہنے مبارک تک رہ جاندے نے، اے لکمہ نبی پاک دے ہونٹاں ول جاندہ جاندہ سبحان اللہ دیاں تسبیحاں پڑھ رہا ہے، گویا کہ اللہ دے شکرانے ادا کر رہا ہے۔ اللہ تیرا شکر ہے تو میں نو محمد دے ہاتھ اندر دے چھڑے آئی، اللہ تیرا شکر ہے میں محبوب دے منہ مبارک جا رہے ہیں۔ اللہ اللہ یار میں نبی دی پیڑی کیڑی گل سناواں، نبی پاک صلی اللہ علیہ وسلم قربانی کر، توجہ آپ قربانی کر دینا، اگر 100 نبی پاک نے قربان کرنا ہے، 100 نبی پاک نے نہر کرنا ہے۔ اللہ اللہ جانور چھرا وے کے دوڑ دا ہے، اے جانور دوڑ دوڑ کے نبی دے سامنے آؤں دے، سونیا تیرے ہتھوں تے نہر ہونا بھی سعادت ہے۔
سونے تیرے مبارک ہتھاں نال ذبح ہونا بھی مبارک ہے، تیرے ہتھوں قربان ہونا بھی مبارک سعادت ہے۔ اللہ اکبر کبیرہ، اتنی شان والا نبی ہے، اتنی عظمت والا نبی ہے، اتنے مقام والا نبی ہے۔ ایک جملہ پیار دا کہنا چاہنا، حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے۔ زور میرا لگن دے تھکی تو ہی جان دے ہو، اچھی کہو سبحان اللہ۔ اللہ اللہ اللہ، حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے، سو رب دی جگ اندر ان عزتیں پائیاں نے، سو رب دی جگ اندر ان عزتیں پائیاں نے۔ جملہ دھیان نال سننا ہے، بڑے پیار والا، بڑا قیمتی جملہ، محبت نال سننے والا۔ اللہ اللہ اللہ، پیار نال سننا، محبت نال سننا ذرا۔ مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں، توجہ ہے کہ کوئی نہیں؟ پیچھے کیڑا مہینہ گزرے اسلامی؟ ربیع اہل حدیث بھی آج تک تقریراں کر رہے، سنی بریلویاں بھی بیان کیتے، دیوبندیاں بھی کیتے نے کہ دائیاں آئیاں، دائیاں سارے کہندے نا بچے لین واسطے دائیاں کتھوں آئیاں؟ بنو سعد وچوں آئیاں۔ 3-4 سال پہلے میں سعودیہ طیف اندر تقریر کرن گیا تو ایک بٹ آیا، مصطفیٰ بٹ، آج بھی ماشاءاللہ عثمان بٹ نے کھانا پکایا، کمال دا کھانا سی۔ اللہ انہاں دی روزی چ برکت کرے، آمین۔ ہولی کو اللہ تہاڈیاں روزیاں برکت کرے۔ دیکھا ڈنڈی مار دے نا اپنے واسطے، تہاڈی آمین او کتے پہنچ جاندی۔ اللہ عثمان صاحب نو برکت عطا فرمائے، اللہ ساڈے ویر دلشاد نو برکت عطا فرمائے۔ سننا ذرا، وہ کہندے جی میں سمڑیال دے علاقے دا، میرا نام مصطفیٰ بٹ ہے، میں بنو سعد رہنا بی بی حلیمہ دے پنڈ، میرا جی کردا ہے تسی کل دوپہر دی دعوت میری قبول کرو، نالے دعوت کھا لو، نالے اما حلیمہ دا پنڈ ویکھ لو۔ سبحان اللہ سبحان اللہ۔ سارے کہندے دائیاں آئیاں، سارے کہندے بولو، مزمل صاحب نے بھی کیا ہوئے گا دائیاں آئیاں، بٹ صاحب نے بھی کیا ہوئے گا دائیاں آئیاں، پر آج تک کسی دائی دا نام دسیا کسی نے؟ بولو کیوں؟ تاریخ نے کسی دائی دا نام محفوظ کیتا، اگنور کر چھڑے ہے، کسی دائی دا نام محفوظ نہیں ہویا۔ تاریخ نے نام محفوظ کیتا ہے تے ایک دائی دا، ذرا کھل کے کہے سبحان اللہ۔ اللہ پاک نو او بی بی اینی پسند آئی، اللہ نے پوری دنیا تے حلیمہ دیا تمہ پا دی تھی۔ میں پاکستان دے کونے کونے اندر گیا، مسجد دا نام حلیمہ، مدرسے دا نام حلیمہ، بیٹی دا نام حلیمہ، بہن دا نام حلیمہ، خالہ دا نام حلیمہ، پھوپھی دا نام، بولو اللہ۔ یہ حلیمہ ایڈی چنگی سی، فرمایا جڑا میرے نبی نال جڑ جاندہ ہے میں انہوں عزت دے دینا، اور جیدی نسبت میرے مصطفیٰ وال ہو جائے میں انہوں عزت دے تاج نصیب کر دینا۔ گلتے آنا سننا حضرات اکرامی، میں کہہ رہا مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں، جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں نے، جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں نے، حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے۔ اللہ اللہ حضرات، ایک جملہ بڑے پیار والا ہے، محبت نال سننا۔ صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، کہہ دیو بے شک، اچھی کہو بے شک۔ صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، کرار بھی جنتی ہے۔ خوشخبریاں میرے آقا نے لوگ خود فرمایا نے،
خوشخبری میرے آقا نے لوگ خود فرمایا نے حسنین دنانے نال جن پکیاں لائیا نے اللہ اللہ دعا بھی کرنا چاہنا اللہ تو نصار مکے لے جائے مدینے لے جائے اگلے مہینے لے جائے رمضان دے مہینے لے جائے تنال مہنہ دیوارے جڑے ہو آئے ایک جملہ پیار دا کہنا چاہنا ان اکھیاں دی قسمت تو جند جان کراں صدقے ان اکھیاں دی قسمت تو جند جان کراں صدقے ان اکھیاں دی قسمت تو جند جان کراں صدقے جن اکھیاں مولا نے او گلیاں وخائیاں نے جن اکھیاں مولا نے او گلیاں وخائیاں نے حسنین دنانے نال جن پکیاں لائیاں نے پکیاں لاؤ میں کی کہے پکیاں لاؤ ناراض نہ ہونا کچیاں نہ لاؤ جڑیاں چڑھ جان پکیاں لاؤ کیسیاں لاؤ پکیاں لاؤ پکیاں لاؤ عارضی نہ لاؤ 12 نو لاؤ تے 13 نو ختم 14 نو ختم نہیں پکیاں لاؤ میں کی کہے بولو اچھی بولو بولو یہ 13 نو چڑھن والیاں نہیں نہ 14 نو چڑھن والیاں نے نہ 15 نو چڑھن والیاں نے نہ کھمبے تے اڑن والیاں نے نہ نالیاں چ وڑن والیاں نے الحمدللہ ایک قبر تک تیرے نال جائے گی اینج تیرے منہ تے کفن دا کپڑا لا کے فرشتہ وے کہ میرا یقین ہے کہے گا ماشاءاللہ محمدی چہرہ ہے ماشاءاللہ مصطفیٰ دا غلام آیا ہے نبی دا غلام آیا ہے نبی دا تابعدار آیا ہے نبی دا فرما بردار آیا ہے نبی پاک نل پیار کرنے والا آیا نبی پاک دیا دعویٰ نل پیار کر لو اللہ اکبر کبیرہ ہاؤ مسلمانوں غور کرنا ذرا نبی پاک نو اللہ نے ہر چیز اللہ تو اللہ تا فرمائی آپ دی سنت بھی اللہ بولو سنت بھی آپ دی امت بھی ایویں گلی باتی نہیں آپ دی امت بھی آپ دی امت بھی قاری ابو بکر قمر صاحب گواہ نے حدیث موجود جدو اللہ جنتاں جو بندیاں نو داخل کرے گا اللہ جی سانو بھی داخل کر دے 100 بھی لینا لگ جان گیا 100 کدھر جا رہے نے جنت نو 120 صفحہ 120 لینا کدھر جا رہی ہیں حضور فرما دے نے انہا 120 جنتیاں دیا لینا چو 80 تے میں محمد ہی ہونی ہیں ہونتے کہہ سبحان اللہ اللہ سونے اسی جنہیں بیٹھے ہاں اسی گنہگار ضرور ہاں پر مولا ساڑھے کو توبہ کروا لے سنو پاپا تو صاف کر دے پر مولا سنو اونا لینا جو کھڑا کر دیں جنہ لینا دی قیادت آمینہ دے لال نے کر کے جنت لے کے جانا ہے کچھ آمین کہو ایک تنو گال نہ سناؤ حضور فرماندے نے میں قیامت نو اللہ دے سامنے سجدے پہ جانا ہے امتیو نبی دا شوق سجدہ ہے آقا دا شوق اپنے شوق بدلو اپنے مزاج بدلو میرے پاک نبی نے فرمایا 7 دن تے 8 راتاں دا سجدہ کرانگا تے لمبا سجدہ کرانگا طویل سجدہ اللہ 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 حضرات اکرامی توجہ فرمانا میں اتنا لمبا طویل سجدہ کرانگا اتو آواز آئے گی سونیاں بس کر جا سونیاں سر چک لے ارفا راسا کا محبوبہ سر چک لے سال توتا تو منگی جا میں دیتی جاواں تو سفارشوں کیتی جا میں معاف کیتی جاواں اللہ اللہ تے مندر پتہ کی ہوئے گا توجہ فرمانا نبی پاک جو غلاموں توجہ فرماؤ مندر پتہ کی ہوئے گا سماں کیسا ہوئے گا سماں کیسا ہوئے گا جے پیار کرے تے محبت نہ سنے تنو سمجھ آئے سماں کیسا ہوئے گا رب نے کرم دی چھاں کرنی ہے اور پچھلے نہیں بولے پھر کہو رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار لے
ہاں کرنی ہے۔ اللہ کی کہے گا سجدے چوں سر چک لے سونا، سجدے چوں سر چک لے پیاری، سجدے چوں سر چک لے سونا، میں کوئی تینو نہ کرنی ہے، میں کوئی تینو نہ کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے۔ اللہ واللہ محبوب نے کی عرضہ کرنی اللہ دے سامنے، پہلے بخشو امت میری، پہلے بخشو امت میری، پہلے بخشو امت میری، اگلی گل میں تاں کرنی ہے، دوجی گل میں تاں کرنی ہے، رب نے کرم دی آواز کی آئے گی، جس نے کی تھی اطاعت تیری، جس نے کی تھی اطاعت تیری، جس نے کی تھی اطاعت تیری، جنتی اس دے نہ کرنی ہے، آج جنتی اس دے، سارے بولو جنتی اس دے نہ کرنی ہے، رب نے کرم دی، آجڑا تینوں کہندہ ہے بکرا چھترا میں نو دیتی رکھ، میں جانا تیرا بجانے تو چھٹیا ٹکیا، اللہ دی قسمیں گلہ ہی گلہ نے، مال بٹورن دے طریقے نے، اوتھے کسے دی نہیں چلنی، اوتھے کسے دی نہیں چلنی، اوتھے چلے گی تے آمنہ دلال دی چلے گی، اوتھے چلنی ہے تے آمنہ دلال دی چلنی ہے۔ میں قربان بابا جی تسی دعا کر دیں دے نہیں بڑا ہے، حضرات گرامی اوتھے چلے گی تے آمنہ دلال دی چلے گی، اللہ اکبر کبیرہ۔ مسلمان جتھے یارے ہو جے بابے سڑنال پیار کرنا لے ہون تے سانو کدی فکر میرے تے عملہ آیا نا تے کر دے ڈر گئے، رہن دے تسی نہ جایا کر، میں کہ موت نے تے کر بستر چ بھی آ جانا ہے، جیڑا رب گولیاں دی بارش ہی بچا سکتا ہے تے او رب ہون پاج کیڑا انہیں سو جانا وہ ہی جاگدا ہے، زندہ ہے حی و قیوم ہے میرا موت، جدو اللہ نے بلانا ہے تو بلا ہی رہنا ہے، جب تک اللہ نے زندگی دے سا لکھے نے ٹینشن کوئی ٹینشن نہیں، کوئی پریشانی نہیں، جی اللہ دی توحید بیان کر دیا موت آئے، اللہ دی قسمیں سعادت ہے، جی نبی پاک دا فرمان بیان کر دیا موت آئے، اللہ دی قسمیں سعادت ہے، سعادت ہے۔ اسا کوئی نواز شریف دا پیغام لے کے پھرنے ہیں، اسا کوئی عمران خان دا پیغام لے کے پھرنے ہیں، اسا کوئی زرداریاں دا پیغام لے کے پھرنے ہیں، اسی تے اللہ رسول دا پیغام لے کے پھرنے ہیں۔ ایک پنڈ میں گیا بورے والے سے، شہر بورے والے، اتھے نا میں نو فون آیا کر سا توڑی ڈلن مگلے تقریر ساڑھے کو چاہ پی کے جانا، جی میں پائی اکمل نے فون کیتا جی کھانا میرے وال، میں کہا یار انہوں نے کھانا پکایا ہے تے چلو پھر چاہ تسی پی لینا، اللہ تعالیٰ اکمل دی امی نو جنت الفردوس عطا فرماؤچی آمین کو۔ میں نو کہندے جی چاہ پی، میں چلو آ جاؤں گا، میں گیا، بندے دا نام سی چودھری تاج، کی نام سی تاج، میں کر گیا نا تے بچیاں بچے بیبیاں تو او روڑا پان دے، ٹی وی والے مولوی صاحب آئے، ٹی وی والے وہ گھر کو لگی ہونی LCD تے تقریر لگ دے بہ کے سن دے۔ اچھا میں چاہ چپی کے نکل لگا نا تے او بندہ میں نو سی آف کرنا آیا تاج، کہندا قاری صاحب اللہ جاندا جی میں دنیا دار بندہ سا تے میں ایک محکمہ واپڈا دا کرپٹ افسر سا جو پیسہ لبنا تے ہر پٹھی سیدھی کم چلا دینے، تے میری بیوی کہندی وہ رات تقریر سناواں تے تہاڈا مینوں تقریر سنائی دکھاں دا علاج، کیڑی دکھ دا، تے میں پہلا سنا نا پھر میں اوکھے اوکھے سونی لئی، تے ایک دن میں تھکے ہوئے گا وہ مولوی دی کیسٹ لائے انہوں نے پھر لا دیتی، میں پھر سنی، میں کہتی ہور کو نہیں تقریر ہے کہ انہوں نے پھر بازاروں میں گئیں ہور لائیں، کہندہ جی سن کے مینوں اللہ نے سیدھا رستہ دے دیتا ہے، میں توبہ کر لیے ہر پٹھا کم چھڑ دیتا ہے تے 5 ٹائم میں نماز پڑھن لگ پیا، میں کہا مولا تیرا شکر ہے کھوٹا پیسہ بھی کتے کم آ گیا ہے، اسی کھوٹے جے بندے ہیں، نکمے جے بندے ہیں، نکمے جے بندے ہیں، شاید کوئی ایسا سمائی کوئی ایسی ادائی میری بخشش دا ذریعہ بن جائے،
میں گجرات گیا، سید ثناء اللہ شاہ صاحب اتنے ہوندے سن، فوت ہو گیا، اللہ دی قبر روشن کرے۔ گڈی چ بہ کے مینوں کہندے قاری صاحب میرا یقین ہے آ جڑی کیسٹ ہے پردے دے بارے لگدا ہے اس کیسٹ دی وجہ نو اللہ تینوں معاف کر دینا ہے۔ میں کہ جو کیویں؟ کہندے میری بیوی نے سندی سی تے او دی نے ایک سہیلی سی، او دی ساریاں بیوی بیٹیاں BA FA BA MA تے ساریاں بے پردہ ننگے سر فیشن کر کے بازار جانا، تے میری بیوی نے انہاں دی ماں نو کیسٹ سنائی، دوجی واری سنائی، تیجی واری سنائی، ماں نے اپنی تیاں نو سنائی، ماشاءاللہ ماں تیاں ساریاں با پردہ ہو گئی ہیں۔ ویران زندگی تھی میں خاک چھانتا تھا، ویران زندگی تھی میں خاک چھانتا تھا، اللہ تیرے دین سے پہلے مجھے کون جانتا تھا، شاہ تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا۔ حضرات اسی راتاں نو ڈاکوں چوراں دے منہ چ نکل کے جانے ہاں، کچھ نہ ہو سکے ساڈے واسطے کم از کم 2 جملے دعا دی کہہ دیا کرو، دعا دی کہہ دیا کرو۔ الحمدللہ اسی او مولوی نہیں ہاں تانوں کچھ سنائیے تے آپ کچھ کریے، جڑی بات تانوں سنانے ہاں الحمدللہ پہ دے ہوتے عمل کرنے اللہ دی توفیق نال، اللہ دے فضل و کرم نال۔ اللہ آج جتنے آئے نے سب نو محبوب دا سچا تابعدار بنا دے۔ آج میرے نال عہد کر کے جاؤ، انشاءاللہ آج سیرت پروگرام سنے اپنی سیرت نو ٹھیک کرنے دی کوشش کریں گے، اپنے ماں باپ دی خدمت کریں گے، وعدے کرو جنہ دیاں ماما زندہ باپ زندہ دونوں زندہ یا دونوں چو ایک زندہ تہیہ کرو، وعدہ کرو انشاءاللہ زندگی بھر انہاں دی بولو، وعدہ کرو، اچھا نہیں بولنا، ماں پیوں دا دل نہیں دکھانا، اور پراؤ ابو ٹر جائے پینا دا حق نہیں کھانا، تو بڑے چھوٹے نال زیادتی نہیں کرنی، تو چھوٹا زیادہ پڑے بڑے نال نا انصافی، عمل کرو گے انشاءاللہ بولو، گرمی ہوئے سردی ہوئے غمی ہوئے خوشی ہوئے اللہ دی نماز اندر سستی نہیں کرنی، اللہ دی نماز اندر سستی بولو ذرا۔ اجڑی سال گرہ ہوندی نا کسے دا جنم دین پویں کسے دا بھی ہوئے سال بعد او دا خوشی منانا نو کی کہندے نے؟ سال جنم دن ہیپی برتھ ڈے ٹو یو۔ یہ اسلام نہیں ہے، یہ اسلام کی ہے۔ بچہ پیدا ہوئے 7ویں دن او دا عقیقہ، بچے ویلو 2 بکرے بچی ویلو بولو عقیقہ، او دا اسلامی نام رکھنا ہے، او دی چانڈل وانی ہے، صدقہ کرنا ہے، انہوں کسی نیک بندے دی گھڑتی دوانی، اے اسلام ہے، سالگرہ اسلام، ہیپی برتھ ڈے اسلام۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے، اللہ توڑا پیار قبول فرمائے، اللہ توڑی محبتہ قبول فرمائے۔ جی جلدی بولو جلدی بولو، بس یہی کم سی، چلو جی اللہ تعالیٰ۔ حضرات دعا فرمانا جنہ ظالمہ نے ظلم کیتا ہے اللہ انہوں نے بے نقاب کر دے، اچھی آمین کو، اللہ انہوں نے بے نقاب کر دے۔ الحمدللہ میری جماعت نے میری ہمدردی کی تھی، میری ہاں چھاں ملائی، آواز ملائی۔ میں نے ایک جگہ تو فون آیا کہ دوستا کہندہ قاری صاحب جدو گڈی دا کم کراؤ تے میں نے کال کرنا، میں 10,000 روپے توڑی گڈی دی مرمت واسطے بھیجاں گا۔ انج دے پیار کرنے والے بھی اللہ نے دنیا تے رکھے نے، سارے ساڑے گلے کرنے والے ہی نہیں نے، ساڑے شکوے کرنے والے ہی نہیں نے، پیار کرنے والے بھی نے۔ ایک خاتون نے کل میں نے فون کیتا، میں نہیں جانتا ہوں، اللہ دی قسمیں رو رو کے ویر میں تے توڑے بیان سننی ہے، سون لگیا بھی جاگن لگیا بھی، میں تے پل پل توڑے واسطے دعا کرنی ہے، اللہ ساڑے پر آنو کچھ نہ ہو۔ بڑے بڑی دعا کیوں؟ ساڑا تعلق ساڑا رشتہ کلمے دا رشتہ ہے، بولو کیڑا رشتہ ہے؟ میرا توڑا رشتہ بولو بولو، فلسطینی ہے نا ساڑا رشتہ، فلسطینیوں کے ساتھ ہمارا کلمے کا رشتہ ہے، اور کچھ نہ کر سکو تو نماز کے بعد ان کے لیے دعا ضرور کر دینا۔ اے اللہ ہم اپنے بھائیوں سے دور، ہم اپنی بہنوں سے دور، اللہ ہم سفر کی وجہ سے مجبور اور کچھ نہیں کر سکتے، اللہ ہم دعا تو کر سکتے، اللہ اور ہمارے فلسطینی مسلمان بھائیوں بہنوں کی مدد فرما۔ کرو گے دعا انشاءاللہ؟ مرکزی جمعیت نے ماشاءاللہ جگہ جگہ تے اسٹال لائے نے، ایتھے بھی بار ساتھی کھڑے ہوں گے، فلسطین واسطے اپنا
کچھ نہ کچھ ضرور حصہ ملا کے جانا. اللہ توڑی روزیاں برکت کرے, اللہ توڑے رزق کے اندر برکت فرمائے. میں منتظمین واسطے دعا گو ہاں, مسجد طیبہ دی انتظامیہ واسطے دعا گو ہاں, بھائی دلشاد واسطے دعا گو ہاں, بھائی عثمان بٹ صاحب واسطے دعا گو ہاں. اللہ تعالیٰ ساڑھے حافظ عبدالمجید صاحب, اللہ انہاں دی سرپرستی, دیکھو بڑے بندے نے حال تک بیٹھے نے, اللہ انہاں دا پیار قبول فرمائے. اور اللہ تعالیٰ مرکزی جمعیت دے تمام علماء دیاں اور تمام توحید پرست علماء دیاں, سنت دا پرچار کرنے والے علماء دیاں زندگیاں حیاتیاں چ برکت فرمائے. فقیران آئے صدا کر چلے, خوش رہو نروال والو, ہم مسافر ہیں دعا کر چلے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.